حضرات گرامی میرے نبی پاک جی میں سرکار ساج کے بیٹھے ہوئے نے انج سرکار ساج کے بیٹھے تے اصحابہ دا ہجوم لگ گئے جی میں تسی ایک دوجے دے نال مل کے بیٹھے ہو ایویں صحابہ بھی ایک دوجے دے نال مل کے بیٹھے ہوئے تے ایک وڈیری جی مائی چھوٹا جا بچہ لے کے میرے کملی والے دی بارگاہ دے وچ او نکر چلا کے نا تے بچہ رکھ کے سرکار دی بارگاہ تے نکر چلا کے روئی جاوے میرے نبی فرمایا ماں جی کیوں روندے ہو میں تے روندیاں نو چپ کرانا آیا ہوں میں تے روندیاں نو چپ کرانا آیا ہوں تسی میرے بوکھے تے آ کے روندے ہو ہویا کیجے مائی سرکار دی بارگاہ سونے 9 سال ہو گئے نے اے میرا بچہ بولدا ہی نہیں میرا بچہ بولدا ہی نہیں تے مائی پتہ کی آکھدی ہے کملی والیا کچھ کر وے اتھے گل روک کے سنا دے ماں اسی اللہ والے دے کول کیوں جانے ہیں او مائی نو کعبہ لاگے پہندہ سی سعودیہ سی چاہی دا تے ایسی نہ کہ مائی کعبے جان دی جا کے آخر دی ربا تیرے کار رہی ہیں تے میرا پتر بول دا نہیں تے میرے پتر نو زبان دے تے انہوں میں پتا سی جڑا محمد ابو خواہ چھڑ کے ڈریکٹ رب کو جاوے رب بھی انہوں کچھ نہیں دے دا میرے دا انہوں جڑا رب دے یار دے کولو ہو کے جاوے انہوں ہی سارا کچھ لب دا یہدہ دے اللہ فرمائے یار دی منیں گا تے میں بھی تیری منہ گا مائی آخری سونے کچھ کروے تے سرکار بچے والا دیکھیا تے سرکار فرماندے نے ٹھوڑی تے انج ہاتھ رکھ کے میرے والا دیکھیا انج ٹھوڑی تے ہاتھ رکھیا تے میرے نبی نے فرمایا او بولو دا نہیں تے بچہ چپ میرے نبی نے پھر ہاتھ رکھ کے فرمایا بولو دا نہیں چل ہن بولے میرے نبی نے انہا فرمایا چل ہن بولے آکر تے بچہ بولنا شروع دو بھئی تقریر ختم آخری گل ایک شیر پڑھ کے اجازت چاہواں گا میرے نبی نے فرمایا چل ہن بولے آکر تے بچہ بولنا شروع ہو گیا مائی حیران ہوگی اسی بلاندے رہے ہیں بولدا ہی نہیں مائی بچے نے بولے کہ آخری 9 سال بلاندے رہے ہیں 9 سال بلاندے رہے ہیں بولدا نہیں اجی ایک باری کملی والے نے بلایا بولنا شروع کر دیتا آئی آخدہ اماں میں نے بلایا تے بڑیاں میں تا نہیں بولیا آج تا بولیا کہ محمد ورگا میں نے مٹھا کسے بلایا ہی کوئی سرکار ورگا مٹھا کسے بلایا ہی نہیں ایسے واسے عشق بول کے آخدہ او گنگے آتی گلہ میں جننے چہرے ویکھ رہا ہوں نسیم میری جال کتنے چہرے ہم دے سامنے اتھے بھی بیان کیتا استادہ نے موجودگی دے وچ تے میں الحمدللہ تو جاننا میں کنہ تسی آسی صاحب سننا لے آئے ہو میں نے پتا تو شعر آندہ ہے میں نے کہن دی لوڑ ہی کو نہیں ہے اے ویکھو کہیں ہم آپ ہی بھی سبحان اللہ نکل رکھے تے کہنا مطلب ہے کہ انہاں نوں آوندا ہے او گنگیاں تھی گلاں کرا جاندا ہے تے سارے رل کے میں نہ پڑھ لو ایسے واسطے کہنے او گنگیاں تھی گلاں کرا جاندا ہے او پتھراں تو کلمے او پتھراں تو کلمے پڑا جاندا او گنگے آتھی گلہ او ڈوبے ہو بیڑے ترا جان دائے او سکیاں کھجورا اگا جان دائے او گنگے آتھی گلہ پڑھ لینے میں پڑھاں گا او دی بولی رب دی بولی ہے گفتار دیاں کیا باتاں نے جنہوں یقین ہے نا کہ سرکار دی گفتار سرکار دل فادن دی کیا بات ہے او ہاتھوں نے تھلے نہ رکھے ہاتھ چو کیا خنا سونیا تیری گفتار دیاں سونیا تیری گفتار دیاں سونیا تیری گفتار دیاں کیا کیمرہ گوا کے نہ دے ہاتھ کیسے کرو تائیوں کہنے ہیں او دی بولی رب دی اے بولیے اے گفتار دیاں کیا اے گفتار دیاں کیا اے گفتار دیاں کیا او گفتار دیاں کیا باتاں نے
کردار نبی دی چپ کی تھی اے تلوار دیاں کیا اے تلوار دیاں